أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جہاد دیاں کئی قسماں نے. ایک بندہ قلم نال جہاد کردا ہے، کوئی کتاب لکھدا ہے، یہودیاں عیسائیاں اور بدعات کا رد کردا ہے، عقیدہ توحید بیان کردا ہے، او بندہ اپنے قلم نال جہاد کردا ہے. ایک بندہ زبان نال جہاد کردا ہے، لیکن سب تو افضل اور سب تو بہتر جہاد ہوے کہ جیڑا بندہ اپنا مال اور اپنی جان اللہ دے رستے دے اندر قربان کر دیندا ہے. یہ سب تو بڑا جہاد ہے. اور اس وقت دے اندر جہاد کرنا، اللہ دے رستے دے اندر نکلنا، یہ ساری ساروں دی ذمہ داری بنتی ہے. بے شک وہ تعداد دے اندر زیادہ نے، دیکھن دے اندر قوت دے لحاظ نال زیادہ نظر آن گے، لیکن
اسی مسلمان ہاں، ساڈے اندر ایمان دی طاقت ہے، کلمے دی طاقت ہے، جتے ایمانی طاقت آ جائے باقی طاقت او دا مقابلہ کر سکتی نہیں کر سکتی۔ آئیے ذرا رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر جو پیغام دیتا ہے ذرا او دیتے غور کرنا تے توجہ فرمانا۔ رب العالمین دے قرآن نے پیغام دیتا ہے، آپ ویکھو نا جدوں روزے دی واری آئی نا اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ رب العالمین اپنے قرآن پاک دے اندر پیغام دے رہے ہیں، اور میں قربان جاواں صدقے جاواں اللہ ذوالجلال نے اپنے قرآن پاک دے اندر بھی پیغام دیتا ہے، تے جدوں بدلہ لین دی واری آئی نا اللہ ذوالجلال نے اس موقع تے بھی اپنے قرآن پاک دے اندر اے ہوئی الفاظ استعمال کیتے ہیں۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص فی القتل الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى فمن عفی له من اخیہ شیء فاتباع بالمعروف واداء الیہ بإحسان ذالک تخفیف من ربکم ورحمۃ فمن اعتدی بعد ذالک فلہ عذاب علیم۔ اور ایسے بھی رب العالمین نے علیکم القتال، اللہ ذوالجلال نے علیکم القصاص دا الفاظ استعمال کیتے ہیں۔ اب دیکھو نا قرآن پاک دا انداز کیڈا پیارا ہے، تے جدوں جہاد دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے کتب علیکم القتال وہو کرہ لکم وعسیٰ ان تکرہوا شیئا وہو خیر لکم وعسیٰ ان تحبوا شیئا وہو شر لکم واللہ یعلم وانتم لا تعلمون۔ فرمایا لوگوں تواڈے تے جہاد کرنا قتال کرنا اللہ نے فرض کر دیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اوے اینو بھاویں تسی پسند کرو تے بھاویں نہ پسند کرو، اے تے رب العالمین ہی جاندا ہے۔ جس چیز نو تسی پسند کردے ہو سکدا ہے تواڈے واسطے اے بہتر نہ ہوئے، تے جنوں تسی بہتر جاندے ہو سکدا ہے او تواڈے واسطے پسندیدہ چیز ہوئے۔ اللہ فرماندے نے میں رب ہی جاننا، میں رب العالمین دے ذات ہی سب کچھ جاننی ہاں، اور میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ذات گرامی دے کولو سوال کیتا گیا، آقا اے دسو کہ سب تو افضل جہاد کی ہے، سب تو بہتر جہاد کی ہے؟ آمنہ دلال علیہ السلام فرماندے نے اے میرے امت دے لوگوں، میرے صحابہ دی جماعت ہے، جس بندے دے گھوڑے دیاں کچاں کٹ دیتیاں جان اور
خون بہا دیتا جائے، یہ سب نالوں بہتر ہے، سب نالوں افضل تے اعلیٰ ہے۔ اور اللہ ذوالجلال نے اپنے قرآن پاک دے اندر پیغام دیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اعلان فرما دیو، اپنی زبان نبوتوں آرڈر فرما دیو۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ ان تشریف فرمانے دے بیان کر دے لے آندے نے نبی پاک دے صحابہ ایک جماعت دی شکل دے اندر تشریف فرمانے تے آپس دے اندر نا گلاں باتاں کر دینے پے، اور کیڑا عمل بہتر ہے، کیڑا عمل چنگا ہے، جیڑا عمل کر لئیے تے اللہ دے پسندیدہ بندے بن جائیے۔ گلاں باتاں ہو رہی نے، میرے پیغمبر دی ذات گرامی تشریف لے کے آ گئے، میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے نا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے نے، تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دا قرآن پڑھ کے سناندے نے پے۔ اللہ فرماندے نے ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کأنہم بنیان مرصوص۔ اور میرے صحابیوں، میرے پیغمبر نے نا ایک قرآن دا مقام پڑھیا ہے تے عبداللہ بن سلام آندے نے اسی سمجھ گئے کہ اللہ دے ہاں پسندیدہ عملے وے رب دے راہ دے اندر جہاد کرنا، اللہ دے رستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر دینا، یہ سب تو بڑا افضل عمل ہے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر آمنہ دے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت تو فرما دیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ سمندر دے اندر جہاد دی نیت دے نال سفر کردا ہے، سمندر دے اندر جہاد دی نیت نال سفر کردا ہے، میرے آقا فرماندے نے جے نو درانے سمندر سفر کردیا کہ آ جائے اللہ اینو شہید دا درجہ عطا فرما دیندے نے۔ جے سمندر دے اندر سفر کردے ہیں جہاد دی نیت دے نال اگر بندے نو کہہ آ جائے نا اللہ ذوالجلال نو شہید دا درجہ عطا کر دیندے نے۔ تے جیڑا بندہ سمندر دے اندر سفر کردے ہیں اینو موت آ جاندی ہے، اللہ اینو دو شہیداں دے برابر ثواب عطا فرما دیندے نے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اے میرے امت دے لوگوں، ایک بندہ نا سفر کردا ہے، اپنے گھر تو نکلدا ہے اللہ دے رستے دے اندر جہاد کرن دی نیت دے نال، رب دے رستے دے اندر لڑن دی نیت دے نال اپنے گھروں نکلدا ہے، اینو تبھی موت آ جائے یا اے بندہ اپنی سواری تو گر کے فوت ہو جاندا ہے، اپنی سواری تو ڈگ کے مر جاندا ہے، یا اے بندہ جا رہا ہے کوئی جانور اینو کٹ لیندا ہے، اپنے بستر تے اینو موت آ جاندی ہے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ ایسے بندے نو شہید دا درجہ بھی عطا کرن گے تے اپنے جنت دا حقدار بھی بنا دیں گے۔ دعا کرو اللہ سانو سارے نو شہادت دی موت نصیب فرما دے۔ اور مودی نے سمجھدا نا اے حملے کر کے تے جناب جگہ جگہ تے اور جناب ڈرون حملے کردا ہے تے بم گراندا ہے، اور سانو تے اللہ دی رحمت دے نال کوئی غم تے کوئی فکر نہیں، اور جے ساڈے جوان شہید ہو گئے تد بھی اللہ دی جنت دے حقدار بن جان گے، اگر بچ جان گے تے اللہ دی رحمت دے نال ایک غازی بن جان گے۔ اور سن لے ذرا اپنے ایمان
ایمان دے اندر اے حرارت پیدا کر تے جرت پیدا کر۔ اور اگر انڈیا دے خلاف سانو لڑنا پوے تے لڑن واسطے تیار جے، کیوں جی تیار ہو؟ اللہ دی رحمت دے نال ساڈے بچے تیار نے، ساڈے جوان تیار نے، ساڈے بوڑھے تیار نے۔ اللہ میرے بھائیو میرے برادر، ساڈے حکمران اور ساڈی خاص کر کے افواج جیڑی ہے اللہ انہاں دی حفاظت فرمائے، قدم قدم تے اللہ انہاں دی حفاظت کرے۔ اور نوجوان جیڑی اسلام دی خاطر اور کلمے کی بنیاد تے ڈٹ کے مقابلہ کر رہے ہیں، اللہ انہاں نوں نصرت تے فتح عطا فرما دے۔ اپنے ملک واسطے دعا کریا کرو، اللہ ذوالجلال عزت تے عظمت نال اللہ ہم کنار فرما دے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور ساتھیو ایک دن وقت حکمرانہ دے کولوں ایک اور بھی میں تواڈی وسادت نال مطالبہ کراں گا۔ اوے حافظ محمد سعید حافظ اللہ اونوں چاہیدا ایویں کہ رہا کیتا جائے، کرنا چاہیے ہے، بالکل کرنا چاہیے۔ اور شیرانو بند کرو گے تے جناب ان کمینیاں پھر موقع تے آپ ہی ملے گا۔ ان شیرانو میدان دے اندر آن دی اجازت دیتی جائے۔ میرے بھائی میرے برادر، اور ساڈی جماعتاں دے اندر مسلماناں دے اندر لاکھ اختلاف ہون گے، ہزاراں اختلاف ہون گے مسائل دے اندر، پر ساتھیوں اللہ ذوالجلال دی قسم ہے، اور جدوں کلمے دی واری آئے گے، جدوں انڈیا نال انہاں نال مقابلہ کرن دی واری آئے گی، نہ دیوبندی بے حیثیت دیوبندی وکھرا ہے، نہ بریلوی بے حیثیت بریلوی وکھرا ہے، نہ اہل حدیث با حیثیت اہل حدیث وکھرے نے۔ اور اس مسئلے دے اندر سارے اکٹھے نے، سارے اکٹھے نے، اور پاک فوج دے کندھے نال کندھا ملا کے اسی ڈٹ کے مقابلہ کران گے۔ سبحان اللہ، میں قربان جاواں صدقے جاواں۔ آئیے ذرا غور فرمانا تے توجہ کر دیا جانا، میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال علیہ الصلوۃ والسلام دی زبان نبوت نکلے گل ہے۔ اللہ فرماندے نے ان اللہ اشترا من المؤمنین، قرآن میں تیری عظمت و صدقے جاواں، ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذلک هو الفوز العظیم۔ اللہ ذوالجلال نے مومنہ نال ایک سودا کر لے آئے۔ عرشاں والے ایتھے دنیا دے اندر اساں ویکھے نے لوگ جڑے نے سودا کردے نے، مکان دا سودا، پلاٹ دا سودا، دکان دا سودا کردے نے۔ عرشاں والے تو مومن بندے نال کادے سودے فرمائے نے؟ فرمایا میں مومنہ نال سودا کیتا انہاں دیاں جاناں دے مالاں دے بدلے اپنے جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ اور مومن شہید ہو جائے تد بھی کامیاب، مومن بچ کے آ جائے غازی بن جاتے تد بھی کامیاب ہے۔ اور شہادت دا درجہ ایڈا عظیم درجہ ہے۔ میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال علیہ الصلوۃ والسلام نے فرمایا
میرے آقا فرماندے نے اللہ میرا دل کر دے میں شہید کر دیتا جاواں پھر زندہ ہو جاواں پھر شہید کر دیتا جاواں پھر زندہ ہو جاواں پھر شہادت دے منصب دے فائز ہو جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اور حضور دی زندگی پاک جیڑی ہے او دا ذرا مطالعہ تے کرو میرے پاک پیغمبر نے نمازاں پڑھ کے بخائیاں اللہ دے نبی نے روزے رکھ کے بخائے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے زکات دا بھی ول دسیا ہے رہن سہن دا طریقہ کار دسیا ہے اللہ ذوالجلال دی قسم ہے میرے پاک پیغمبر نے جہاد کرن دا بھی ول دسیا ہے اور اللہ دے پیارے نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی پاک دے جننے بھی سفر نے انہاں تے غور کر لے اور 90 سفر نے جڑے میرے پیغمبر دی زندگی دے اندر شامل نے جہاد دے حوالے دے نال تے 27 سفر ایسے نے جنہ سفراں دے اندر میرے نبی خود شامل نے میرے پاک پیغمبر خود جا کے سپاہ سلاری کردے نظر آندے نے اور باقیاں دے اندر میرے پیغمبر دے صحابہ میرے نبی انہاں نو جناب سپاہ سلار بنا کے میرے پاک پیغمبر بھیج دے نے پے سبحان اللہ میں قربان جاواں صدقے جاواں آ ویکھ لینا قرآن دا ایک پیغام سن لے قرآن دا اعلان سن لے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو لا یستوی القاعدون من المؤمنین غیر اولی الضرر والمجاہدون فی سبیل اللہ باموالہم وانفسہم فضل اللہ المجاہدین باموالہم وانفسہم علی القاعدین درجۃ وکلا وعد اللہ الحسنى وفضل اللہ المجاہدین علی القاعدین اجرا عظیما حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دا صحابی ہے حضرت عبداللہ بن زید بن ثابت نے رضی اللہ تعالی عنہ جڑے کاتب وحی نے میرے نبی انہاں نو لکھواندے نے پے سبحان اللہ تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اے او صحابی زید بن ثابت اور جدا نام لے کے اللہ نے قرآن وچ ذکر کیتا ہے شان بڑی ہے مقام بڑا ہے اللہ نے زید دا نام لے کے اپنے قرآن اندر تذکرہ کیتا ہے اور پورے قرآن اندر صرف حضرت زید دا ہی نام آندا ہے رضی اللہ تعالی عنہ لکھ دے جا رہے ہیں میرے پاک پیغمبر لکھواندے جا رہے ہیں تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام لکھوار نے حضرت زید بن ثابت لکھ دے لے پین تے حضرت عبداللہ ابن ام مکتوم نبینا نبی دا صحابی ہے اے سن دے نے کہ جہاد کرن والے تے نہ جہاد کرن والے اپنے گھراں دے اندر ٹھہر رہن والے اے برابر نہیں ہو سکدے تے حضرت عبداللہ ابن ام مکتوم دیاں اکھاں ڈل پیاں تے عرض کر دے نے سونیا جے اگر میرے کول طاقت ہوندی مینوں اکھاں بھی بنائی میری ختم نہ ہوندی میں بھی اللہ دے رستے دے اندر جا کے جہاد کردا تے جا کے لڑائی کردا میں بھی کافراں دیاں صفاں دے اندر گھس کے میں بھی جا کے تلوار چلاندا اللہ دے پیارے نبی جی میں تے پھر اس مقام تو محروم رہ گیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام
اگے لکھواندے نے رب نے پیغام دے دیتا ہے اللہ فرماندے نے لا یستوی القاعدون من المؤمنین غیر اولی الضرر والمجاہدون فی سبیل اللہ باموالہم وانفسہم او بندے جیڑے عذر دی بنا دے جہاد میں شامل نہیں ہو سکتے او اس تو مستثنا نے اور لنگڑا بندہ جیڑا کانا بندہ ہے جیڑا جناب لاگر تے کمزور بندہ ہے بیمار بندہ ہے اور نام بھی جائے تے او دے تے کوئی گناہ نہیں او دے تے کوئی جرم نہیں حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ اے آئے سن دے نے تے ذرا دل نو اطمینان ہو جاندا ہے دل نو سکون ہو جاندا ہے آ ویکھو نا نبی پاک دے صحابہ میرے پیغمبر دے یار جڑے نے انہاں دے دل وچ جذبہ شہادت کنا ہے جذبہ جہاد کنا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی میں قربان جاواں صدقے جاواں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دو صحابی نے ایک دا نام ہے حضرت سعد بن ابی وقاص تے دوجے دا نام ہے حضرت عبداللہ بن جاش رضی اللہ تعالی عنہما اے جنا کافراں نال آمنا سامنا ہون والا تے اجے عمرہ بھی کیڑی آئی نے اور سانو تے فکر لگ گیا نا کوئی دکان تے بیٹھا ہے تے دکان دا فکر ہے کوئی جناب ملازمت کردا ہے تے کاروبار کردا ہے تے او فکر ہے میرے پیغمبر دے صحابہ دی فکر ویکھ لا کہن لگے او بھائی جان اج موقع بن گیا ہے دعا کر لئیے ایک آندا میں دعا کراں گا تو آمین کہہ دیویں پھر تو دعا کری تے میں آمین کہہ دیواں گا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ دعا میں قربان جاواں اے جناب اپنی تمنا بیان کر دے نے آندے نے عرشاں والے ہاتھ چکے نے آندے نے عرشاں والے جدوں میدان جہاد دے اندر جائیے نا میرے مقابلے دے اندر جیڑا ہے کمزور ہوے میں طاقتور ہواں میں نو گرا دیواں او دے سینے تے چڑھ کے اینو زخمی کر دیواں تے قتل کر دیواں جہنم واصل کر دیواں اللہ میں سارا مال لے کے مال غنیمت تیرے محبوب دے قدماں دے اندر نچاور کر دیواں تے حضرت عبداللہ بن جاش آمین آندے نے پھر حضرت عبداللہ دعا اپنے کرواندے نے حضرت عبداللہ بن جاش رضی اللہ تعالی عنہ دعا کر دے نے آندے نے عرشاں والیا میری دعا اے وے میں کفار دے مقابلے دے اندر جاواں میں کمزور ہواں میرے مقابلے دے اندر آن والا طاقتور ہوئے اللہ او مینوں گرا لوے تے میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے وے عرشاں والیا مینوں شہادت دی موت مل جائے اوے اللہ دے نبی دا صحابی دعا پیا کردا ہے تے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ آمین آندے نے یار کیڑا موقع اللہ کدے کدے اپنے بندیاں دیاں زباناں وچوں گل نکلی فوراً قبول فرما لیندے نے وقت ہی انج دا رب نے دعا قبول فرما لئی ہے میدان جہاد دے اندر جاندے نے اے دعا دونوں دی قبول ہو جاندی ہے میں قربان جاواں دعا کریا کرو اللہ سانو سارے نو شہادت دی موت نصیب فرما چھڈے شہادت دی موت جیڑا نہیں نہ منگدا اور مرتے جانا ہے بندہ ایکسیڈنٹ نال بھی مر جاندا ہے بندہ بستر علالت تے بھی فوت ہو جاندا ہے او دے نالوں چنگی موت کیا ہو سکتی ہے جیڑی موت آئے تے رب دے رستے وچ لڑدے ہی موت آئے
رب دے راہ وچ لڑدیاں ہی موت آئے. اور میرے بھائی مرنا تے ہے ہی ہے نا. پچھلے دنوں ساڈی جماعت دے امیر سینیٹر پروفیسر حافظ ساجد میر رحمت اللہ علیہ امیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان وہ دل دے عارضے دی وجہ تو انتقال کر گئے. انا للہ و انا الیہ راجعون. اللہ جتنے درویش لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرما. اور کنی سادگی تے کنے درویش بندے نے. دسن والے دستے نے کہ جدو میر صاحب رحمت اللہ علیہ کسے سفر تے جاندے تے گڈی دے اندر بیندے نا اور گڈی دے اندر بہ کے گل بات نہیں سی کردے بلکہ رب دا قرآن کھول کے پورے سفر وچ قرآن پڑھ دے, قرآن کی تلاوت کر دے. اللہ نماز دے پابند, صوم و صلاۃ دے پابند, تہجد دے پابند نے. اور 86 سال 87 سال دی عمر ہو گئی ہے حضرت میر رحمت اللہ علیہ دی. تے حضرت میر صاحب رحمت اللہ علیہ مرد دم تک نماز تراویح وچ رب دا قرآن سناندے رہے نے. حضرت میر صاحب رحمت اللہ علیہ اپنی زبانی اپنا واقعہ سناندے نے. آندے نے میں 2.5 ماہ دا سا میری ماں فوت ہو گئی ہے. اللہ تے میری ماں فوت ہو گئی. میں جدو بڑا ہویا نا میں اپنی بڑیاں بہناں کو سنیا کہ میری ماں میرے پیراں دیاں تلیاں تے مکھن ملیا کر دی. ماما ہن تے او دور ہی نہیں رہا ہے. ہن تے جیڑا دیسی گھیو کھا لیندا ہے ڈاکٹر آندا بیمار ہو جائے گا ویسے ہی ممانت ہو گئی ہے. اللہ میر صاحب رحمت اللہ علیہ دی والدہ پیراں تے مکھن مل دیا نے, مالش کر دیا نے. تے کسے پوچھن والے نے پوچھیا اما جان بیٹے دے پیراں تے مکھن ملنی ہے پئی اینو پہلوان بنانا ہی. تے میر صاحب رحمت اللہ علیہ دی ماں کہن لگی میں پہلوان نہیں بنانا, میں رب دے قرآن دا حافظ بنانا ہے, میں رب دے قرآن دا حافظ بنانا ہے. تے حضرت میر صاحب رحمت اللہ علیہ جڑے نے انہاں باقاعدہ کلاس وچ بیٹھ کے حفظ نہیں کیتا بلکہ جدوں موقع ملیا تھوڑا تھوڑا قرآن یاد کردے رہنے. آخر رب نے مکمل قرآن دا حافظ بنا دیتا ہے. آندے نے میری ایڈیشنل اور بہترین خواہش ہے کہ میں جنت وچ چلا جاواں تے جنت وچ میری ماں بھی ہوئے تے میری جنت وچ میری ماں نال ملاقات ہو جائے. یار ماما دا جنہ دیدار نہیں کیتا انہاں کولوں پوچھو ماں دی قدر کیا ہے. ماں زندہ تے کوئی قدر نہیں, ماں فوت ہو جاوے تے بڑی قدر محسوس ہوندی ہے. حضرت میر رحمت اللہ علیہ اے اپنی خواہش ظاہر کریا کر دے. میرے بھائی میرے برادر اب ویکھ لا ایک وقت سے علامہ ظہیر رحمت اللہ علیہ جدوں شہادت پا گئے اودوں جماعت یتیم ہوئی سی. آج دوبارہ میر رحمت اللہ علیہ وفات کے بعد جماعت یتیم ہو گئی ہے. اور انج دے لوگ تے صدیاں بعد پیدا ہوا کرتے ہیں. انج دے نیک لوگ متقی لوگ تے پرہیزگار لوگ دعا کرو اللہ میری جماعت اندر اتفاق اتحاد نصیب فرما چھڈے. پروانے قرآن دے اب ویکھنا شہادت دا جذبہ شہادت دا درجہ کیڑا ہے. آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت ابو ہریرہ آقا رضی اللہ تعالی عنہ نبی پاک دا صحابی ہے تے بیان کردا ہے ایک نبی پاک دا صحابی اے جناب سفر دے گیا ہے خوبصورت بہترین گھاٹی دے کولوں گزریا درختاں دی چھاں بڑی ہے بڑی پیاری چھاں ہے ٹھنڈی چھاں ہے. آندا میرا دل کردا میں ایتھے ہی اپنا ڈیرا لگا لاں تے رب دیاں عبادتاں ہی کردا جاواں. آندا پھر مینوں سوچ آئی میں آمنہ دے لال کولوں تے پوچھ لواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آیا
فرمایا حضور میرا انج دل کردا ہے میں گھاٹی دے اندر جا کے اپنا ڈیرا لا لا، میں اوتھے جا کے ساری زندگی عبادت کردا رہواں، الگ تھلگ ہو گئے۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور صحابیہ گل سن لے، اللہ ذوالجلال دے نبی فرماندے نے ایک بندہ 70 سال اپنے نمازاں پڑھدا، 70 سال کنے سال 70 سال نمازاں پڑھدا ہے۔ ایک بندہ مجاہدین اللہ دے راہ وچ جہاد کرن واسطے کھڑا ہو جاندا ہے اور 70 سالاں دیاں نمازاں اس مجاہد دے کھڑے ہون دا مقابلہ نہیں کر سکدیاں۔ اسی تے سمجھیا ہی نہیں، اسی تے کدے غور کیتا ہی نہیں۔ اللہ آمنہ دے لال علیہ السلام دا ایک پروان ہے حضرت عمر بن جموع آنکھوں کا رضی اللہ تعالی عنہ، اے جناب ٹنگ تو معذور نے۔ میں عنوان تے شان اہل بیت میاں عمر فاروق حافظہ اللہ انہاں دی ڈیمانڈ تے انہاں دا حکم سی اگلے جمعے انشاءاللہ بیان کراں گا شان اہل بیت۔ آج میں جہاد شہادت دی عظمت بیان کرنا چاہنا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عمر بن جموع رضی اللہ تعالی عنہ لد تو معذور نے، اللہ دے نبی دا صحابی، میرے نبی نے جنگ دا اعلان کر دیتا ہے تے گھر وچ لڑائی پہ جاندی ہے۔ بیٹے آندے نے ابو جی اساں جانا ہے جہاد واسطے، تسی گھر ٹھہرو۔ باپ آندا بیٹے ہو تسی جوان دے، اللہ پھر تانوں موقع دے گا، میں جہاد واسطے جانا ہے۔ اے جھگڑا لے کے میرے پاک پیغمبر دی عدالت دے اندر چلے جاندے نے۔ اللہ دے نبی فرماندے نے اوے پیاریا عمر بن جموع پیاریا عمر وڈیری ہو گئی آ، تیرے تے ویسے بھی جہاد فرض نہیں، اینا جواناں نوں ہی جان دے، تو لگ تم ہی معذور ہے، ٹھہر جا۔ آندا محبوب سونیا مینوں نہ کرے اجے، میری اولاد نوں آکھو گا میری سفارش کرو کہ مینوں جان دا موقع دے دیتا جائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے اینوں موقع دیو، اے جا کے جہاد کرے تے جا کے لڑے۔ آندے نے سونیا اے تے ٹنگ تو ہی معذور ہے، اے کی لڑائی کرے گا؟ میرے آقا فرماندے نے عمر پیاریا تو تے معذور ہے، ایک ٹنگ تیری کوئی نہیں معذور ہے۔ عرض کر دے نے سونیا میرا دل کردا ہے اسے لنگڑان دی لات نال میں لنگڑاندا اللہ دے جنت وچ داخل ہو جاواں، میں قربان جاواں صدقے جاواں۔ میرے آقا فرماندے نے اینوں منع نہ کرو، جان دیو اجازت مل جاندیاں نے، تیاری کر دے رہے۔ حضرت عمر بن جموع نے اینج اپنے گھروں نکل دیا دروازے دی دہلیز نو ہاتھ پا لیا تے فرماندے نے عرشاں والیا زندگی دا تے کوئی پتہ نہیں، اللہ میدان جہاد اندر جا رہا، شہادت دی موت دینی تے مینوں واپس اپنے گھر نہ آن دے۔ اللہ میدان جہاد اندر جاندے نے تے جامے شہادت پا جاندے نے، انا للہ و انا الیہ راجعون، جامع شہادت نوش کر جاندے نے تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی دی بیوی اپنے بیٹے عبداللہ نو کہن لگی بیٹا جا پتہ کر تیرا باپ شہید ہو گیا یا بچ گیا ہے، جا کے پتہ کر دے میں شہادت پا گیا نے۔ تے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ عمر بن جموع دا بیٹا تے اے دی اماں جا کے سواری تے حضرت عمر بن عاص دے لاش نو سواری تے رکھ دے
ہیں تے جدوں گھر وال گھوڑا ٹورتے نے سواری ٹورتے نے سواری ٹردی نے باقی جڑے پاسے بھی ٹورتے نے سواری ٹر جاندی ہے میرے محبوب دی خدمت دے اندر حاضر ہوئے اللہ دے نبی دی انجیں دی گل ہے میرے آقا فرماندے نے اے دسو گا کوئی گل نے گھروں نکلدیاں وی کیتی سی کہ نہیں آقا کا دعا گھروں نکلدیاں کر کے آیا میرے آقا فرماندے نے ایتھے دفن کر دیو اے دی دعا رب نے قبول فرما لئی ہے اللہ نے دی دعا قبول فرما لئی ہے میں قربان جاواں صدقے جاواں اے ہوئی ہو موقع ہے جتھے میرے نبی دی شہادت دیاں قبراں پھیلیاں نے تے بی بی ایک وڈیری عمر دی اماں ہے لاٹھی ٹیک دی جا رہی ہے تے فرماندے نے خبر شہادت پاک نبی دی سنی جس دم تے لگ بن پٹکا تے ہاتھ ڈنگوری ہے بدلا لین او آئی اور کسے کے آمائی بچڑے تیرے انہاں شہادت پائی کہنے لگی الحمدللہ ہوئی فضل الہی کیسی کڑی مبارک ایسی جس اندر میں جائے اللہ دیتے تے میں جان پالے آج کم نبی دے آئے اس واسطے پروانے قرآن دیو اور شہادت دی موت دی تمنا کرنا یہ بالکل ضروری ہے اللہ سانو سارے قرآن و سنت نو سمجھ کے اللہ من دی توفیق عطا فرما دے انشاءاللہ الرحمن اسی پاک فوج دے شانہ بشانہ کھڑے ہاں اگر ساڈی ضرورت پہ گئی آواز لگے گی انشاءاللہ اسی سارے جاواں گے جاؤ گے نا ایمان دی خاطر ملک پاکستان دی خاطر اور ساڈے بڑیاں نے اپنی جاناں قربان کر کے ملک پاکستان نو مار دے وجود دے اندر لے آندا ہے اے بہت بڑی اللہ دی نعمت اور اللہ دی عظیم نعمت ہے اے دی ہر طرح اسی دفاع کران گے اللہ دی رحمت نال اللہ مینوں